إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم قل ان کنتم تحبون اللہ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دیجئے ان کنتم تحبون اللہ اگر تسی چاہندے ہو کہ اللہ ساڈے نال محبت کرے فاتبعونی یحببکم اللہ تسی میری تابعداری کرو اللہ تواڈے نال محبت کرنگے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تے تواڈے گناہاں نوں معاف کر دین گے واللہ غفور رحیم وہ معاف کرنے والا بڑا ہی مہربان ہے وقال النبی صلی اللہ علیہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ
جیڑا میری سنت نال پیار کرے گا میں سمجھاں گا اونے میرے نال پیار کیتا ہے۔ وَمَنْ أَحَبَّنِي كَانَ مَعِيَ فِي الْجَنَّةِ، تے جیڑا میری ذات نال پیار کرے گا او میرے نال جنت وچ ہووے گا۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت کریمہ با ترجمہ تساں احباب دے پیش خدمت کی تھی ہے۔ رب العالمین دی مقدس کتاب قرآن پاک دا تیسرا سپارہ، سورت دا نام سورت آل عمران، اور حدیث پاک دے ذخیرے وچوں ایک حدیث پاک تواڈے سامنے تلاوت کی تھی ہے۔ دنیا دے اندر کئی ایسیاں چیزاں نے کہ جنہ دے نال انسان فطرتی ملان رکھدا ہے، محبت رکھدا ہے، اور کئی ایسیاں اشیاء نے کہ جنہ دے نال قدرتی انسان نو انس اور محبت ہوندی ہے۔ ساری کائنات وچوں انسان سب نالوں زیادہ محبت اپنے وجود نال کردا ہے، اپنی ذات نال کردا ہے، اپنے نفس نال کردا ہے۔ اے دی دیکھ بھال ہر اعتبار نال انسان اینو منظم اور صحت مند رکھن دی کوشش کردا ہے، اور ہر خطرے کولوں اپنی جان اپنے نفس نو بچا کے رکھدا ہے۔ میرے دوستو، پتہ یہ لگیا کہ انسان دا نفس، انسان دی جان سب نالوں انسان نو پیاری ہے، لیکن یاد رکھو اللہ پاک نے سانو ایک ایسا رہنما اور پیشوا عطا فرمایا ہے کہ جنہ دے نال
محبت کرنا ایمان دا جز نہیں بلکہ حضور دی محبت ہر مسلمان دا عین ایمان ہے۔ جنی دیر تک انسان اپنے مال نالوں، اپنی اولاد نالوں، اپنے ماں باپ نالوں، اپنے رشتہ دار اور کنبے قبیلے نالوں، اپنے مال اور دولت نالوں، حتیٰ کہ اپنی جان نالوں بھی ود کے اللہ دے رسول نال پیار تے محبت نہ کرے، اونی دیر تک انسان نہ مسلمان ہو سکتا ہے نہ مومن ہو سکتا ہے۔ اس واسطے بھائیو، سارے جہان نالوں بڑھ کے تے اپنی جان نالوں بھی بڑھ کے نبی پاک علیہ السلام دی ذات نال محبت کرنا، پیار کرنا، عقیدت رکھنا، الفت رکھنا، جنی دیر تک سارے جہان تے جان نالوں بڑھ کے حضور نال پیار نہ کرے، اونی دیر تک کوئی بندہ مسلمان نہیں ہو سکتا۔ تو میرے بھائی دیکھنا، میرے پاک پیغمبر علیہ السلام اور صحابہ کرام نے اس بات نو کس انداز نال وضاحت نال بیان فرمایا۔ ایک دن مدینہ شہر ہے تو سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ صحابہ کرام دے نال میرے پیغمبر انج تشریف لے جا رہے نے تے ازرو محبت، پیار، عقیدت تے الفت نال میرے پیغمبر علیہ السلام نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا ہاتھ پکڑ لیا تے میرے پیغمبر علیہ السلام ہاتھ پھڑ کے فرماندے نے، اے عمر، تینوں میرے نال کنا پیار ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے، سونیا، مینوں اپنے ماں باپ نالوں زیادہ، اپنے رشتے داراں نالوں زیادہ، اپنے بیوی تے بچیاں نالوں زیادہ، اپنے خیش قبیلے نالوں زیادہ، سارے جہان نالوں زیادہ تواڈے نال پیار ہے، الا نفسی، مگر جان تو ود کے نہیں۔ سارے جہان نالوں زیادہ تواڈے نال پیار ہے، لیکن اپنی جان نالوں ود کے نہیں۔ تے اللہ دے رسول علیہ السلام نے فرمایا، اے عمر، اونی دیر تک کوئی بندہ مسلمان تے کامل ایمان والا نہیں ہو سکتا جنی دیر تک سارے جہان نالوں بھی زیادہ تے اپنی جان نالوں بھی زیادہ محمد پاک نال محبت پیار نہ کرے۔ تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ انج میرے پاک پیغمبر دے چہرہ پر انوار وال ویندے نے تے میرے آقا علیہ السلام ارشاد فرماندے نے، آقا فرماندے نے، لا اکونا لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ آقا فرماندے نے، اے میرے عمر، لا یؤمن احدکم، اونی دیر تک کوئی بندہ تواڈے چو مومن نہیں ہو سکدا، اونی دیر تک کوئی بندہ مومن نہیں ہو سکدا جنی دیر تک حتی
اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ فرمایا جنی دیر تک اپنے ماپیاں نالوں، اپنی اولاد نالوں، اپنے رشتے داراں نالوں، سارے جہان نالوں ود کے، اپنی جان نالوں بھی ود کے میرے نال پیار تے محبت نہ کرے۔ تے حضرت عمر اے گل سن کے نا فی الفور عرض کر دیتی، سونیا مینوں اج دے بعد، پہلے سونیا مسئلے دا پتہ نہیں سی، ہن پتہ لگ گیا ہے تے میرے پیاریا اج دے بعد سارے جہان نالوں بھی زیادہ، اپنی جان نالوں بھی زیادہ تواڈے نال پیار کرنا تے کرانگا، ساری زندگی اسے تے کار بند رہانگا۔ آقا فرماندے نے الآن یا عمر، الآن یا عمر، الآن یا عمر، اے میرے عمر ہن تو صحیح مسلمان بنے ہے، ہن تو صحیح ایماندار بنے ہے، ہن تیرا ایمان مکمل ہویا ہے، چونکہ تو میرے نال محبت دا صحیح دم بھرے ہے۔ تے اللہ دے قرآن نے یہی گل بیان فرمائی ہے۔ اللہ فرماندے نے کل اے میرے پیغمبر فرما دیجئے، کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فرمایا میرے پیارے عمر، اے میرے پیارے حبیب، اپنے امتیاں نو میرا پیغام دے دیو، اگر چاہندے ہو کہ اللہ ساڈے نال پیار کرے، رب ساڈے نال محبت کرے، اللہ ساڈے نال پیار رکھے، فرمایا اے دا ایک کوئی طریقہ جے، تسی سارے مل کے میرے پیغمبر نال پیار کرو، اللہ پھر تواڈے نال پیار کرنگے، اللہ تواڈے نال محبت کرنگے۔ اللہ دی محبت کی ہے؟ اللہ فرماتے نے یغفر لکم ذنوبکم، میں تواڈی زندگی دے سارے گناہاں تے معافی دا قلم ہی پھیر دیاں گا، واللہ غفور رحیم۔ فرمایا میں معاف کرن والا ہاں، میں بخشن والا، مینوں کوئی نہیں پوچھن والا۔ اے تے قرآن دا پارہ تیسرا، ہن پارہ نکل آیا 10واں، آواز آندی ہے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ قرآن دا ترجمہ سنیا جے، اللہ فرماندے نے کل اے میرے پیغمبر فرما دیجئے ان کان آباؤکم، اگر تہاڈے ماں باپ و ابناؤکم تے تہاڈے بیٹے و اخوانکم تے تہاڈے بھائی تے بہناں و ازواجکم تہاڈے خاوند تے تہاڈیاں بیویاں و عشیرتکم تہاڈے رشتہ دار
دار کنبہ تے قبیلہ و اموال اقترفتموہا جیڑا مال تساں بڑی محنت نال کمایا ہے و تجارت تخشون کسادہا او تجارت جدے گھاٹے کولوں ڈردے ہو و مساکن ترضونہا او تواڈیاں کوٹھیاں تے بنگلے جنہاں نو پسند کردے ہو احب الیکم من اللہ و رسولہ اگر انہاں چیزاں نو تانوں انہاں چیزاں نال اللہ تے او دے رسول نالوں زیادہ پیار ہویا فرمایا وجہاد فی سبیلہ تے اللہ دے راہ وچ جہاد کرن نالوں انہاں چیزاں نال زیادہ پیار ہویا فتربصوا حتی یاتی اللہ بے امرہ پھر انتظار کرے آجے کہ اللہ دا عذاب آن والا ہے اللہ دا عذاب پہنچن والا ہے واللہ لا یہدی القوم الفاسقین فرمایا جڑے فاسق نے جڑے نافرمان نے انہاں نو کدی اللہ ہدایت دیندے ہی نہیں ان قرآن دی اس آیت اندر اللہ پاک نے 8 چیزاں بیان فرمائیاں نے فرمایا اے چیزاں بھی او نے جنہ دے نال انسان نو فطری پیار ہوندا ہے ماپیاں نال پیار اولاد نال ماپیاں نو پیار بیویاں نال پیار اپنے بھائیاں تے بہناں نال قدرتی پیار اپنے رشتہ داراں تے قبیلے نال پیار اپنے مال تے بینک پیلس نال پیار اپنیاں کوٹھیاں تے بنگلیاں نال پیار اللہ فرماندے نے انہاں ساریاں چیزاں نال اگر تانوں زیادہ پیار تے محبت ہویا تے میرے نبی نال گھٹ ہویا پھر یاد رکھے آجے اللہ دا عذاب تو آڈے تے نازل ہو کے روے گا اللہ والیا پتہ اے لگتا ہے اے چیزاں ساریاں جڑیاں اللہ نے بیان فرمائیاں نے اے ختم ہون والیاں نے اے عارضی محبتاں نے عارضی چیزاں نے مستقل پیار تے آخرت نو کم آن والا پیار صرف میرے مصطفیٰ دا ہے صحابہ کرام جدوں نبی پاک کو قرآنی آیات سن دے پھر میرے پیغمبر کولوں او سمجھن دی کوشش کر دے حدیث وچ آندا ہے ایک بندہ میرے پیغمبر دی خدمت وچ آیا ہے روایت صحیح البخاری وچ موجود ہے میرے پیغمبر کول آیا ہے تے آ کے میرے پیغمبر نو کہندا ہے آندا سونیاں میں ایک سوال کرنا چاہنا ایک گزارش کرنا چاہنا ایک مسئلہ پوچھنا چاہنا آمینہ دلال فرماندے نے اے میرے پیاریا پوچھ کی پوچھنا چاہنا ہے سائل تیرا سوال کی ہے تے سائل سوال کردہ ہے آندہ متسا آیا رسول اللہ اللہ دے نبی مسئلہ دسے آجے کہ قیامت قدوں کو آنی ہے قیامت قدوں کو آئے گی آمینہ دلال فرماندے نے ما اعدت لہا عددت لہا آقا فرماندے نے ایک گل تے دس وہ قیامت دے بارے سوال کرن والے قیامت دے متعلق پوچھن والے فرمایا قیامت دی تیاری کی تھی صحابی رسول جنہ دے دن رات اللہ دی رضا لئی گزر دینے انہوں میرے آقا پوچھ رہے نے آقا فرماندے نے ما اعدت لہا فرمایا کی تیری تیاری ہے بھائی قیامت دی کی کر کے آئے ہیں صحابی آندے نے سونیا نہ کسرت نال نمازاں نے نہ کسرت نال روزے نے نہ کسرت نال صدقہ خیرات فرضی نمازاں پڑھنا تے سالانہ زکوٰۃ فرضی دینا اللہ توفیق دے وے حج بھی کر لینا روزے رمضان دے فرضی رکھنا نفل نوافل زیادہ نہیں پڑھدا آمینہ دلال فرماندے نے پھر قیامت دا تینوں کیڈا فکر لگ گئے قیامت کی دعونی ہے تیری تیاری مکمل ہے آندہ سونیا تیاری تے مکمل
مکمل نہیں، پر ایک گل تے میں مطمئن ہاں، انج لگدا جویں میری تیاری پوری ہے۔ آقا فرماندے نے او کیڑی گل ہے؟ صحابی آندے نے سونیا احب اللہ و رسولہ، اللہ دے نبی ساری کائنات نالوں ود کے، اپنی جان نالوں ود کے میں اللہ تے او دے رسول نال پیار کرنا۔ سونیا ایس گل دی میری تیاری پوری ہے، میں ساری زندگی اپنے ماپیاں نال اونا پیار نہیں کیتا، جمی اولاد نال اونا پیار نہیں کیتا، میں اپنے مال نال اونا پیار نہیں کیتا۔ سونیا جنہ تو اڈے نال پیار رکھنا، تو اڈی ہر سنت اپنانا، ہر طریقہ اپنانا وا، اس گلے دل مطمئن ہے کہ قیامت دے دن خیراں ہی ہو جان گیاں۔ نبی پاک نال پیارے تے جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا، اچھی بولو بیڑا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، تے جدا نبی دی حدیثوں دل آکدہ نہیں، فقہ کوفیاں تے شافیاں دی تکدہ نہیں، او تے قال اللہ قال الرسول اندر سرشار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا۔ اللہ والے صحابے کہندے نے سونیا میریاں نمازاں تے زیادہ نہیں، روزے زیادہ نہیں، پر ساری کائنات نال ود کے سونیا اللہ نال تے تواڈی ذات نال پیار کرنا۔ تے میرے نبی نے حوصلہ افزائی فرمائی، آقا علیہ السلام فرماندے نے پیاریا المرء مع من احبا، المرء مع من احبا، اے میرے پیاریا تو جدے نال دنیا وچ پیار کرنا ہے، کل قیامت نو اللہ تینوں او دا ساتھ عطا کر دے گا۔ جدے نال تیرا پیار ہے دنیا اندر، قیامت دے دن تینوں ساتھ او دا ملے گا۔ اس واسطے میرے آقا نے فرمایا ہے جیڑا بندہ بے نماز ہے دنیا اندر، فرمانو قرون دا ساتھ ملے گا قیامت، فرعون دا ساتھ ملے گا، تے فرمایا جیڑا بندہ میرا تابعدار، جیڑا بندہ میرے نال پیار کردا ہے، جیڑا میرے نال محبت کردا ہے، فرمایا او دا نتیجہ کی نکلے گا۔ آئیے حدیث سننا، مسلم اندر روایت حدیث پاک وچ آندا ہے، میرے پاک نبی دے ایک صحابی نے حضرت ثوبان، سب کو رضی اللہ تعالی، صحابی رسول دا نام آئے محبت نہ رضی اللہ تعالی ہو گیا کرو، اللہ انہاں تے راضی ہو جائے۔ حضرت ثوبان میرے پیغمبر دی خدمت وچ آئے تے اللہ دے رسول صلی اللہ تعالی علیہ وسلم انج تشریف فرمانے تے ثوبان دا رنگ فاقے پریشان زدہ ہے، چہرہ اتر آیا تے اڈیا اڈیا ہے، میرے پیغمبر کل آئے آ کے سلام عرض کر دینے تے چوپ کر کے بہ جاندے نے۔ میرے آقا فرماندے نے اے میرے پیارے ثوبان پہلاویں تو ہونا ہے پر تیرا چہرہ کھڑیا ہوندا ہے، مسکراندا ہونا ہے، چہرہ کھل کھلاندا ہوندا ہے، آج آیا ہے چہرہ مرجایا مرجایا ہے، پریشان زدہ ہیں، غم زدہ ہیں، خیر تے ہے وے نا؟ تے حضرت ثوبان رضی اللہ تعالیٰ حسرت بری نگاہ انج میرے پاک نبی دے چہرہ پورنوار تے ٹکاندے نے، عرض کردے نے سونیا میں اپنے گھر بیٹھا ہویا سا، اپنے بیوی بچیاں وچ بیٹھا ہویا سا، اللہ دے رسول اچانک ہی میرے ذہن اندر خیال آیا۔ آقا فرماندے نے کادا خیال آیا؟ آندہ انی ذکرت موتے و موتکا، سونیا یاد آیا اساں وی دنیا تو تر جانا ہے تے پاک نبی تساں وی
بھی دنیا تو تر جانا ہے، سارے جہان نے موت دا پیالہ پی جانا ہے۔ سونیا تسی جنت وچ جانا ہے تے آلہ درجیاں تے ہونا ہے۔ سونیا جے اسی جنت وچ چلے بھی گئے ساڈا درجہ تھلے ہوئے گا، تہاڈا درجہ اُتے ہوئے گا، تے اے غم مینوں کھائی جاندا ہے۔ جنت وچ جاواں گے وی تے جے مصطفیٰ دا دیدار نہ ہویا اساں اس جنت دا کی کرنا ہے؟ سونیا جے جنت وچ تہاڈا دیدار ہی نہ لبیا، تسی اچے درجے تے اسے تھلے دے درجے تے سونیا کیویں ملاقاتاں کیویں دیدار ہوئے گا؟ میرے پیاریا ایتھے تے تھانوں وینیا تے دل ٹھنڈ پہ جاندی ہے، سینے ٹھنڈ پہ جاندی ہے۔ اللہ دی قسم میرے پاک نبی دا پیار، دل نبی دے پیار کولوں رج دے نہیں کو سبحان مومن دا دل نبی دے پیار کولوں رج دے نہیں، سونا اے ہو جیا جگ وچ لب دے نہیں۔ میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دے نہیں۔ دل نبی دے پیار کولوں رج دے نہیں، جنوں نبی دی نہیں ہوب گیا گمراہی وچ کھوب، جنوں نبی دی نہیں ہوب گیا گمراہی وچ کھوب، او دا بیڑا گیا ڈوب بننے لگ دے نہیں۔ دل نبی دے پیار کولوں سارے پیار نہ بولو، دل نبی دے پیار کولوں۔ اینے جملے میں نہ تساں ایک آکھنا راج دین کی ہوندا ہے؟ دل نبی دے پیار کولوں، جڑے صحیح میرے نبی دے امتی ہو اچھی بولو، دل نبی دے پیار کولوں رج دے نہیں۔ سونا اے ہو جیا، سونا اے ہو جیا جگ وچ لب دے نہیں، جنوں نبی دی نہیں ہوب گیا گمراہی وچ کھوب، او دا بیڑا گیا ڈوب بننے لگ دے نہیں۔ اللہ والے میں دسر آزاں صحابی آندے نے سونیا تسے اچے درجے تے اسی تھلے جے درجے تے، دل وچ فکر لگا جنت وچ جاواں گے وے، جے دیدار ہی نہ ہویا اس جنت وچ چین کیویں آئے گا؟ میرے پاک نبی چپ نے، اللہ دے رسول کوئی جواب ہی نہیں پہ دیندے، ایتھے آقا بھی خاموش نے، ایتھے غلام بھی خاموش ہے، ایتھے نبی خاموش نے، امتی خاموش ہے۔ میرے پیغمبر چپ کر گئے، صحابی چہرہ ویکھن دے ہے، ہن آقا کچھ فرماندے نے، آقا ہن کوئی گل کر دے نے۔ آسمان تو جبریل آ گیا، سید الملائکہ آیا، آ کے میرے پیغمبر نو پیغام دیتا، اطلاع دے دیتے سونیا جڑا تواڈے نال اینا پیار کردا ہے، اپنے بیوی بچیاں وچ بھی بہ کے تانوں یاد کردا ہے، تواڈے نال عقیدت رکھدا ہے، تواڈے نال پیار کردا ہے۔ اے میرے پیاریا تو چوپیں پر میں عرش والا چپ نہیں، میں پیغام دینا اس آن والے محب نو پیغام دے دیو۔ اللہ جی کی آرڈر ہے، اللہ فرماندے نے جبریل میرے پیغمبر نو جا کے کہہ دیو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ من يطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔
اللہ کہندے نے سونیا انہوں کہہ دیو جیڑا بندہ بھی سونیا تو ہی نہیں جیڑا بندہ بھی قیامت تک میرے نبی دا نال پیار کرے گا میرے نبی دی سنت اپنائے گا میرے پیغمبر دے آنکھیں لگے گا اللہ فرماندے نے سونیا میں وعدہ کرنا انہوں قیامت دے دن میں تو آڈا ساتھ عطا کر دیاں گا سونیا تو آڈا ہی نہیں فرمایا ما النبیین و صدیقین سونیا سارے نبیان دے نال او ہوئے گا سارے صدیقان دے نال سارے شہیدان دے نال اللہ فرماندے نے اے جڑے میں ٹولے تے گروہ بیان کیتے نے جماعتاں دا ذکر کیتا ہے انہاں نالوں ود کے چنگا میں کائنات وے بنایا فرمایا شرط میرے نبی دے آنکھیں لگ جاؤ فرمایا قیامت دے دن او عزت دیاں گا کہ تو انہوں میرے مصطفیٰ دا یمین و یسار مل جائے گا سونے ہوئے دنیا مک جانی ہے آؤ میرے پیغمبر نال پیار میرے پیغمبر نال محبت کرو آنکھوں کے کوئی مثال ہاں ہاں میں مثال پیش کرنا اللہ دی قسم میدان بدر تے میرے پیغمبر اپنے صحابہ دے نال کافران نہ لڑن واسطے 313 فوجیاں نو لے کے میرے پیغمبر کافران دے نال انج آمنے سامنے کھڑے نے ہن ویکھے آجے نقشہ غور کرے آجے تے میرے پیغمبر دی محبت نو پرکھے آجے انج میرے پیغمبر دے سامنے دشمن بھی کھڑے نے آقا دے سجن بھی کھڑے نے تے میرے پیغمبر علیہ السلام دے نال جڑے صحابہ نے سامنے جڑے دشمن نے جڑے نبی دے صحابہ نے صحابہ وچوں سامنے جڑا دشمن ہے کسے دا بیٹا ہے کسے دا باپ ہے کسے دا بھائی ہے کسے دا ماما ہے کسے دا رشتہ دار ہے آپس قریشی رشتہ دار نے انج لڑن واسطے سامنے کھڑے نے ایک میرے پیغمبر دا صحابی ہے اے دا نام ہے حضرت ابو عبیدہ ابن جراح سب کو رضی اللہ تعالی عنہ ابو عبیدہ ابن جراح میرے نبی دا او صحابی ہے جدے بارے آقا فرماندے نے امین ہاذہ الامہ آقا فرماندے نے اے ابو عبیدہ بن جراح میری امت دا امین آدمی ہے امانت دار تے میرے پیغمبر علیہ السلام جس والے جنگ شروع ہو گئی ابو عبیدہ کہندے نے انج میرا باپ تلوار لے کے سامنے آ کھڑا ہویا آگے آندہ ابو عبیدہ ہوش کر دھیان کر تیرا باپ سامنے میں ادھر تے تیری برادری ہے ادھر تے تیرا قبیلہ ہے محمد غیری میں تے تیرا باپ آنا او ابو بکر تے تیرا یار ہے میں تے تیرا باپ آنا ابو عبیدہ کہندے نے میں آ گیا کل سن اے میرے ابا جان منو لات عزا دی دعوت نہ دے منو منات دی دعوت نہ دے میں تینوں کہنا آ میرے پیغمبر دا کلمہ پڑھ لے تے اللہ دی جنت دا حقدار بن جا آندہ جنو تسی جادوگر آندے ہو نا یہ جنت دی راہ خان والا رہنما جی آجو آنکھیں لگ جو ابو عبیدہ کہندے نے باپ اتاں ہی جا رہے آندے نے میریاں گلاں تو باپ ایڈا رنجیدہ ہویا باپ نے تلوار کھچ لئی تے تلوار کڑ کے اپنے بیٹے تے لات عزا دی محبت وچ حملہ کر دیتا تے ابو عبیدہ ابن جراح ٹال نال تلوار دے وار نہ باپ دا وار روک لیا کچھ نہ ہویا اللہ نے کرم کر دیتا تے ابو عبیدہ ابن جراح کہندے نے اے میرے ابا جان اگر ہدایت تواڈے قسمت وچ نہیں باپ ایک پاسے ماپے ایک پاسے رشتہ دار ایک پاسے سارا جہان ایک پاسے میری جان ایک پاسے پر میں محمد مصطفیٰ نال بے وفائی کر سکدا میں بے وفائی نہیں کر سکدا آندے نے میں تے قسم کھا دیے جب تک زندہ رواں گے محمد مصطفیٰ نال پیار کر دے ہی رواں گے انہاں تو جانوار دیاں گے انج تلوار لے راندے نے اپنے باپ دے مدے مقابل انج وار کیتے اللہ ذوالجلال دی قسم اے جیڑا وار تلوار دا باپ دی گردن تے لگ دے
تے گردن کٹ کے زمین تے ڈگ جاندی ہے۔ باپ باپ ادھر بیٹا ہے، باپ کافر ہے تے بیٹا صحابی رسول ہے، میرے پیغمبر علیہ السلام دا صحابی ہے۔ جس ویلے اگے انج کٹ کے گردن سامنے رکھے، فرشتے حیران، صحابہ حیران نے، سونیا ابو عبیدہ نے باپ نو قتل کر دیتا ہے۔ تے ابو عبیدہ کہندے نے، آندے نے ذرا جنہ ملال میرے دین تے نہیں آیا کہ پیو نو قتل کیتا ہے۔ آندے نے نہیں، ذہن اندر خیال آیا، آندے نے اللہ فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ آندے نے اللہ دا حکم ہے کہ اپنے ماں باپ نالو ود کے پیار کی دے نال کرنا ہے۔ اچھی بولو کی دے نال؟ حضور نال۔ تے کہندے نے اللہ تم ویکھ لے تیرا فرمان آیا ہے تے تیرے بندے نے عمل کر کے دکھا دیتا ہے۔ پاویں باپ سامنے آیا ہے، میرے نبی دی محبت وے رکاوٹ بن لگا ہے۔ اللہ عرشاں والیا میں باپ نو قتل کر دیتا ہے پر نبی پاک نال محبت دا ثبوت دے دیتا ہے، حضور نال پیار ثابت کر دیتا ہے۔ تے آواز آندی ہے، اللہ فرماندے نے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الاخر یعادون من حاد اللہ ورسولہ ولو کان آباؤہم وابناؤہم او اخوانہم وعشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان۔ اللہ فرماندے نے سونیا جویں دے اساں تینوں یار دیتے نے، جویں دے حبدار دیتے نے، جویں دے وفادار دیتے نے، جویں دے تابعدار دیتے نے، اے میرے پیارے میں رب اعلان کرنا اے ہو جی قوم دوبارہ قیامت تک تینوں لبنی جنہ نہ ماپے ویکھے نے نہ اولاداں ویکھیاں نے۔ اے ہوئی چاچا او دا اے دا نام کعب، اے چاچا او دا۔ میرے آقا علیہ السلام انہاں دی گل سن کے حضرت زید اتھے کول نہیں سن کیتے کام گئے۔ میرے پیغمبر علیہ السلام نے آکھیا گل سن لو، جیڑی گل تساں کر لئیے گنی ٹون والے ہو، جیڑی گل میں دسنی چاہنا تے گیرت ہون والے ہو، کتاب و سنت دے ہو، پروانے ہو۔ میرے آقا فرماندے نے ہن تو بعد سونے دی گل میرے نال نہ کرے آجے، چاندی دی گل میرے نال نہ کرے آجے، پیسیاں دی گل میرے نال نہ کرے آجے۔ زید آ جاندے انہوں پوچھ لینے جے تواڈے نال جانا پسند کرے تے محمد انہوں کدی بھی منع نہیں کرنگے تے کوئی پیسہ پائی نہیں لواں گا، کوئی مطالبہ نہیں کراں گا۔ تو اڈے نال زید جانا چاہے تے محمد کدی بھی روکن گے نہیں۔ تے ایک گل دھیان نہ سن لو، تے جے زید میرے کو رہنا چاہے تکے نال میں نہیں جے کھڑن دینا۔ فرمایا تکے نال میں نہیں جے جان دینا، جے میرے کو رہنا چاہے مشورہ کر لو۔ آندے نے سونیا ایڈا منصف کمال، ایڈا پاک کمال منصف تے جج تے قاضی ساڑیاں کھانے آج تک ویکھے ہی نہیں، نہ پیسہ نہ پائی نہ سونا نہ مال، تے فیصلہ بھی زید دے ہاتھ وچ کہ جو فیصلہ کرے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے منظور
آندے نے سونے سانو منظور ہے، یہ کیویں ہو سکتا ہے؟ سانو چھڈ کے زید اتنے رہنا چاہے، انج نہیں ہونا۔ فرمایا کوئی زید آ گیا، میرے پیغمبر علیہ السلام کو لائے، ادب نہ لا کے ملے، سونے دا چہرہ چومیا، پیار کیتا میرے نبی نال۔ تے میرے آقا فرماندے نے زید ادھر تے ویکھ ذرا، ویکھیا، فرمایا کون نے پہچاننا ہے؟ جی آقا۔ فرمایا کون نے؟ کہنے لگے سونیا اے میرے والد محترم، اے میرے چاچا جان۔ آقا فرماندے نے پتہ ہی کیوں آئے نے، کی لین آئے نے؟ آندے نے سونیا مینوں تے نہیں پتا۔ آقا فرماندے نے تینوں لین آئے نے، جانا چاہنا ہے؟ تے حضرت زید نے نہیں آخیا آہو جی میں جانا چاہنا نا، عرض کرتے نے سونیا مینوں اے گل دسو، میرے جان دا یا رہن دا تساں کی فیصلہ فرمایا ہے؟ تسی کی حکم کر دیو میں رواں کہ جاواں؟ آمینہ دے لال فرماندے نے اے میرے پیارے زید میں تیرا فیصلہ نہیں کردا، جانا ہی کہ رہنا ہے یہ فیصلہ تیرے ہاتھ وچ ہے۔ جے جانا چاہیں کوئی مطالبہ محمد دی طرفوں نہیں ہے، تے جے رہنا چاہیں تے میں تینوں اپنا پتر بنا کے رکھاں گا، میں تیرے نال کوئی اگے بھی کدی نہیں کیتا تے ہن بھی نہیں کراں گا۔ حضرت زید نے باپ ول ویکھیا، چاچے ول ویکھیا، میرے مصطفیٰ ول ویکھیا تے ویکھ کے فیصلہ کی کیتا، دل نبی دے پیار کولوں، دل نبی دے پیار کولوں رج دے نہیں۔ ادھر باپ چاچا ہے، آندے نے سونا اے ہو جیا، سونا اے ہو جیا جگ وچ لب دے نہیں۔ میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دے نہیں۔ جنوں نبی دی نہیں ہو گیا گمراہی وچ کھب، او دا بیڑا گیا ڈب، بننے لگ دے نہیں۔ دل نبی دے پیار کولوں زید انج نظر مار کے میرے مصطفیٰ ول ویکھ کے تے میرے آقا نو عرض کردے نے سونیا تو آٹے جیسی شخصیت نو چھڈ کے زید جا سکدا؟ باپ ویندا ہی رہ گیا، چاچا ویندا ہی رہ گیا ہویا ہے۔ فرمایا زید کی کہندے ہیں؟ ادھر پردیس ہے ادھر اپنا دیس ہے، اے بیگانے نے ادھر اپنا خاندان ہے، اے غیر نے ادھر تیرے ماں باپ تے پہنا پائی نے، تیرا خیز قبیلہ ہے۔ تے حضرت زید بن حارثہ کہندے نے میں سارا جہان نبی پاک دے قدمہ تو قربان کر سکنا، پر اے محبتاں چھڑ کے میں جا سکدا، اے پیار چھڑ کے میں کدے نہیں جا سکدا۔ تے میرے پاک نبی انہاں ول ویندے نے، اے سر سٹ لیندے نے، آقا علیہ السلام اٹھ دے نے، حضرت زید نو سچے بازو تو پکڑیا، آقا بیت اللہ وچ لے آئے۔ انج میرے آقا حجر اسود دے کول کھڑے ہو کے انج میرے پاک نبی نے اپنا دست شفقت پھیلایا، فرمایا ہے بیت اللہ دا طواف کرن والیو، بیت اللہ وچ آن والیو، گل ذرا دھیان نہ سن لیا جے۔ فرمایا پہلے اے زید بن حارثہ سی، اج دے بعد اینو تسی زید بن محمد آکھنا ہے، اج دے بعد اینو میں اپنا پتر بنا لیا ہے، اینو میں اپنا بیٹا بنا لیا ہے۔ قرآن کی آندا ہے، اللہ فرماتے نے کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ۔ اللہ کہندے نے سونیا اعلان کر کے کہہ دیو اگر چاہندے ہو اللہ ساڈے نال پیار کرے، میرے نبی دے حبدار بن جاؤ، اللہ تواڈے نال پیار کرن گے۔ ہن ویکھیا جے زید نے اپنے ماپیاں تے اپنے قبیلے تے اپنے رشتہ داراں تے سارے جہان تو ود کے میرے نبی نال پیار کیتا ہے۔ ایک تے اللہ نے عزت اے دیتی ہے کہ میرے نبی نے اپنا متبنہ بیٹا بنا لیا ہے، تے دوجی عزت اے وے قرآن دے 30 سپارے نے، ابو بکر عظمت والے صحابی نے، عمر عظمت والے صحابی نے، اللہ دی قسم ہے 1,44,000 صحابہ نے، پر 1,44,000 صحابہ وچوں قرآن وچ کسے دا نام آیا؟ اگر قرآن وچ نام ہے وے تے حضرت زید بن حارثہ دا ہے رضی اللہ۔
اللہ آندے نے میں انج پھر پیار کردا جے جڑا میرے نبی نال پیار کرے. اس واسطے سونیا رسماں چھڑ دے، رواج چھڑ دے، اپنے وڈیاں دیاں گلاں چھڑ دے، ماپیاں دے طور طریقے چھڑ دے. اسی تینوں آنے نبی پاک دا تابعہ دار بن جا، نبی پاک علیہ السلام دا حبدار بن جا. نبی پاک نال پیار ہو جائے گا. جیتا پاک نبی دے سنگ پیار ہو گیا بھاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا. ہاتھ نبی دے پھڑائے جن ناتھے اپنی چھڈی گل اپنی گل کاتھے اپنی او دا پیچھے پیچھے چلنا وہار ہو گیا. جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا تے جیڑا نبی دی حدیثوں دل آکدا نہیں فقہ کوفیاں تے شافیاں دی تکدا نہیں او تے قال اللہ قال الرسول اندر سرشار ہو گیا. جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا جنوں ذرا اثر ہو گیا خلیلی رنگ دا غیر اللہ کولوں کدی نہیں خزانے منگدا او تے حسبون اللہ تے شوکار ہو گیا. جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا. اللہ اپنے پاک نبی نال سچی پکی محبت نصیب فرمائے. پیارے نبی دیاں اداواں تے سنتاں نو اپنا کے اللہ زندگی بسر کرن والا مسلمان بنائے، کتاب و سنت دا عامل و حامل بنائے. آخر دعوانا ان الحمدللہ.